إن الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة حمد و ثنا رب العالمین دی ذات باری تعالی واسطے اور درود و سلام امام کل امام الرسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے احباب ذی وقار اللہ تعالیٰ دا ساڈے اُتے بہت بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا ہے میں رسول رحمت علیہ السلام دی سیرت دے حوالے دے نال اور سیرت دے پیغامات دے حوالے دے نال چند باتاں کران اگر توجہ رکھو گے تو انشاءاللہ اتھے آن دا مل پے گا میں دعا کرنا محبت نال آمین کہنا اللہ پاک ساڈا اتھے آنا قبول کر کے ساڈے اس پروگرام نو ساڈے واسطے ذریعہ نجات بنا دے عربی لغت دی ایک کتاب القاموس صاحب قاموس نے محمد دا معنی لکھیا محمد الذی یحمد مرتن بعد مرہ محمد اس ہستی نو آکھیا جاندہ ہے جس دی تعریف سا سلسلہ کدی ختم نہ ہوندہ ہوئے کہندے نے جدوں تو اللہ پاک نے آسمان نو بنایا ہے زمین نو بنایا ہے اس وقت تو لے کے آج تلک آسمان نے دنیا تو بارش دا سلسلہ جاری و ساری آج بورے والا دے اندر ہے کل لاہور دے اندر ہے آج پاکستان دے اندر ہے کل چین دے اندر ہے جس طرح ایک لمحہ بھی آسمان نے دنیا تو بارش دا سلسلہ ختم نہیں ہوندہ اسی طرح میرا ایمان بھی ہے میرا یقین بھی ہے جس طرح آسمان نے دنیا تو بارش دا سلسلہ کدی منقطع نہیں ہوندہ اسی طرح اس کائنات دے اندر میرے پیغمبر دا کدی تذکرہ ختم نہیں ہوندہ اس وجہ تو ساری کائنات نالو بڑھ کے محبت آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ہونی چاہیے کیونکہ اے ساڑھے ایمان دا حصہ ہے
اس دنیا دے اندر محبت دے سبب نے دو. محبت دا پہلا سبب ہے جمال، محبت دا دوسرا سبب ہے کمال. اس وجہ تو میں کہہ رہا کہ ساری کائنات نالوں بڑھ کے محبت مدینے والے پیر دے نال ہونی چاہیے دیئے. نہ ہی کائنات دے اندر جمال آپ جیسا ہے، نہ ہی کائنات دے اندر کمال آپ جیسا ہے. اگر آپ علیہ السلام دے جمال دی بات کیتی جائے، حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ اے بیان فرماندے نے، لما قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینہ، جدوں آپ علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے، ان جفل الناس الیہ، لوگ آپ علیہ السلام دی طرف لب کے دوڑ دے ہوئے جا رہے نے. میں اگے ود کے پوچھیا کی وجہ ہے، تسی کدھر جا رہے ہو؟ ہر ایک دی زبان دے وچوں اے الفاظ سنن نو ملے، قادم رسول اللہ، قادم رسول اللہ، قادم رسول اللہ. رسول پاک علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے. اے حضرت عبداللہ بن سلام اے اس وقت یہودی سن. لوگاں دی محبت ویکھ کے کہندے نے، فلما، جس وقت میں اے والیاں باتاں سنیاں، میں بھی پیغمبر علیہ السلام دیاں باتاں سنن واسطے اگے ودیا تے فرماندے کی نے، فلما استبنت وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرفت ان وجہہ لیس بوجہ کذاب. لوگاں دے اندر کھڑے پیغمبر دے چہرے دے اتے میری نظر پئی ہے، اسے وقت ہی میں پہچان گیا انہا سونا مکھڑا جھوٹے دا مکھڑا ہو سکدا. اے سچا پیغمبر ہے. کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے. نبی علیہ السلام نے مدینہ پاک دے اندر مسجد نبوی دے اندر محفل سجائی ہے. کافرہ نے نا نبی علیہ السلام دے بارے بڑیاں باتاں کیتیاں، نبی پاک علیہ السلام دے اتے تان کیتا. آپ نے اپنی نعت دی محفل سجائی. آپ نے اپنے نعت خواں حضرت حسان رضی اللہ تعالی عنہ نو کھڑا کیتا. حضرت حسان رضی اللہ تعالی عنہ نے پیغمبر علیہ السلام دے جمال دے متعلق فرمایا، وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَقَتُ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. حضرت حسان فرماندے نے، جدوں تو میریاں اکھیاں میرے چہرے دے اتے فٹ ہویاں نے، میں حسان نے اے میرے پیغمبر تواڈے نالوں سونا ویکھیا ہی کوئی نہیں. تواڈے نالوں سونا میریاں اکھاں ویکھ بھی کیویں سکدیاں سن. اے میرے پیغمبر تواڈے نالوں سونا کسے ماں نے اج تک جنیا ہی کوئی نہیں. خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء. اے میرے پیغمبر جس وقت میں تواڈیاں ہتھیلیاں نو وینا، اے میرے پیغمبر جس وقت تواڈی میں پیشانی نو وینا، توجہ میری طرف، اے میرے پیغمبر جدوں میں تواڈیاں اکھاں نو وینا مینوں انج لگدا اے اللہ پاک نے ہر عیب تو تانوں پاک پیدا کیتا ہے. تے میں حسان نو انج لگدا ہے جس وقت عرش والا رب تانوں بنا رہا سی، تواڈے کولوں پوچھ کے بنا رہا سی. آپ علیہ السلام اتنے پیارے جمال والے. جے جمال دی گل کیتی جائے، حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ دے متعلق ایک تابعی بیان فرماندے نے، سمعت البراء یقول، میں براء بن عازب رضی اللہ تعالی عنہ دے کولوں سنیا، براء بن عازب فرما رہے سن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کائنات دے اندر سب نالوں زیادہ حسین، سب نالوں زیادہ پیارے. آپ علیہ السلام دے بارے نا حضرت جبریل دے متعلق میں پڑھے ہیں، فرماندے نے حضرت جبریل فرماندے نے میں نا مشرق نو پھر کے ویکھیا، مغرب نو پھر کے ویکھیا، شمال نو پھر کے ویکھیا، جنوب نو پھر کے ویکھیا. میں کائنات دے اندر سونے پیغمبر دے نالوں سونا کوئی ویکھیا ہی کوئی نہیں.
آپ علیہ السلام دے جمال دی اگر گل کیتی جائے آپ جیسا کسے دا جمال نہیں اگر آپ علیہ السلام دے کمال دی گل کیتی جائے نا اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین ذریتا بعضها من بعض واللہ سمیع علیم نبی علیہ السلام دی شان سننے والو آپ علیہ السلام دا جمال بھی آلہ ہے آپ دا کمال بھی آلہ ہے اللہ پاک نے کائنات دے وچوں حضرت آدم علیہ السلام نو چن لیا ہے اللہ پاک نے نوح علیہ السلام نو چن لیا ہے اللہ پاک نے آل عمران نو چن لیا ہے اللہ پاک نے آل ابراہیم نو چن لیا ہے آل ابراہیم دے وچوں ہون والے ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں اللہ پاک نے کنانہ دا انتخاب فرمایا ہے کنانہ دے وچوں اللہ پاک نے قریش دا انتخاب فرمایا ہے قریش دے وچوں اللہ پاک نے بنو ہاشم دا انتخاب فرمایا ہے پیارے پیغمبر جناب محمد سارے بولو بہار پیدا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَاسْتَفَانِي مِن بَنِي ہاشم میرے اللہ نے میں محمد نو بنو ہاشم دے وچوں چن لیا ہے کتنے انتخابات تو بعد اللہ پاک نے میرے پیغمبر دا انتخاب فرمایا پتہ لگا میرے پیغمبر علیہ السلام دا جمال بھی اللہ کمال اتنا اللہ ہے اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دی اولاد دے وچوں ابراہیم دا انتخاب فرمایا ابراہیم دے وچوں اللہ پاک نے اسماعیل دا انتخاب فرمایا اسماعیل علیہ السلام دی اولاد وچوں کنانہ دا انتخاب فرمایا کنانہ جو قریش دا انتخاب فرمایا قریش کو بنو ہاشم دا انتخاب فرمایا بنو ہاشم دے وچوں میرے تے تواڈے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا انتخاب فرمایا میرے پیغمبر اتنے کمال والے آپ دا انتخاب بھی ساری کائنات دے وچوں اللہ اگر میرے پیغمبر دے نام دی بات کی دی جائے میرے پیغمبر نے اپنے نامہ دے متعلق اعلان فرمایا انا محمد و انا احمد و انا الماحی الذی یمحا بی الکفر و انا الحاشر الذی یحشر الناس علی عقبی و انا العاقب والعاقب الذی لیس بعدہ نبی آپ علیہ السلام نے اپنے نامہ دے متعلق فرمایا میرا نام محمد ہے میرا نام احمد ہے صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرا نام ماہی ہے ماہی اس نو آکھیا جاندہ ہے جس دی وجہ تو کفر دا خاتمہ کر دیتا جائے آپ نے فرمایا میرا نام حاشر ہے حاشر اس نو آکھیا جاندہ ہے کل قیامت دا دن ہوئے گا ساری کائنات اکٹھی ہو کے میرے قدمہ دے اندر آئے گی شفاعت دی اپیل کیتی جائے گی آپ نے فرمایا میں رب دے دربار دے اندر شفاعت کرانگا اللہ پاک میری شفاعت نو قبول کر کے حساب و کتاب دا سلسلہ جاری فرما دے اور آپ نے فرمایا وَأَنَا الْعَاقِبُ میرا نام ایک کیے بولو یہ سمجھ آ رہی ہے تے بولو میرا نام کیے عاقب والعاقب الذی لیس بعدہ نبی عاقب اس نو آکھیا جاندہ ہے جندے تو بعد کوئی نبی نہ آئے جندے تو بعد کوئی نبی آپ علیہ السلام اس کائنات دے اندر آئے نے تے آخری نبی بن کے آئے نے منشا قادری صاحب آپ علیہ السلام دی ختم نبوت ہوتے ماشاءاللہ پرزور شعر پڑھ کے گئے نے میں بھی اپنا حصہ پانا چاہنا او ختم نبوت دا سالار آیا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نوحے مار آیا نوان بھی جگ اتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
میرے پیغمبر دا جمال آلہ، کمال اتنا آلہ، پیغمبر دا انتخاب بھی پیارا، پیغمبر دے سارے نام ہی آلہ۔ آؤ لوگوں میں پیغمبر دا کمال دساں، آپ علیہ السلام دے نال زندگی بسر کرنے والے صحابہ کرام، آپ علیہ السلام دا کمال کیے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ پیغمبر دے بارے بیان فرماندے نے، خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم 10 سنین فما قال لی افن قط۔ آپ علیہ السلام دے بارے فرماندے نے، میں سونے پیغمبر علیہ السلام دی خدمت 10 سال کی ہے، اس 10 سال دے عرصے دے اندر نا مینوں پیغمبر نے اف تک نہیں آکھی۔ اے ہے کمال، پیغمبر دا جمال بھی اللہ، کمال بھی اللہ، کمال ہے وے 10 سال خدمت کرنے والے آپ علیہ السلام دے بارے بیان فرماندے نے، پیغمبر نے 10 سالہ جو اف تک نہیں آکھیا۔ کمال دیجئے میں گل کراں، حضرت رسول اللہ علیہ السلام دے صحابی بیان فرماندے نے، کانا اشد حیاء من الحضراء فی خدریہا۔ آپ علیہ السلام دا کمالے وے، کمواری بچی پردے دے اندر جڑی بڑی حیاء لی ہوندی ہے نا، آپ علیہ السلام دے اندر اس دے نالوں بھی زیادہ حیاء پایا جاتا ہے۔ اخلاق دے اعتبار نال بھی اللہ، آپ علیہ السلام حیاء دے اعتبار نال بھی اللہ۔ جے میں پیغمبر علیہ السلام دی صداقت دی گل کرانا، امیہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ دا بیلی سی۔ حضرت سعد بیت اللہ دے طواف واسطے آئے تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے کہہ دیتا تیرے سر نو اسی قلم کران گے۔ اے مدینے والے پیر نے آکھیا ہے، جس وقت امیہ نے، یہ بڑا بڑا کافر سی، ایک گل سنی نا، بخاری دے الفاظ نے کہنے لگا فواللہ ما یکذب محمد اذا حدث، مینو اللہ دی قسم ہے محمد جدوں بھی گل کردا ہے سچی گل کردا ہے، محمد نے کدی بھی جھوٹ بولیا۔ کوہ صفا نو یاد کرو نا، آپ علیہ السلام کوہ صفا تے چڑھے، 40 سال دا عرصہ مکے دے اندر گزاریا، اپنے 40 سال لوگاں دے سامنے پیش کیتے، 40 سالاں دے اندر دسو مینوں کیسا پایا ہے؟ سارے نے مل کے اس بات دا اقرار کیتا، ما جربناکا الا صدقا، اے محمد تیرے تے تجربہ ہی سچائی دا کیتا ہے، تو جھوٹ دا تے تصور ہی نہیں کیتا جا سکتا۔ آپ علیہ السلام دی زندگی دا لمحہ لمحہ اللہ، اخلاق دے اعتبار نال، حیاء دے اعتبار نال، صداقت دے اعتبار نال، اگر پیغمبر دی شفقت دی گل کیتی جائے نا، اللہ پاک نے تے اعلان فرما دیتا ہے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ جنیاں شفقتاں عرش والا رب بیان کرے وہ کتنے شفیق ہونگے۔ تاہی دے پیارے پیغمبر نے فرمایا لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند کل وضو، اگر میری امت واسطے مشقت نہ ہوندی میں اپنی امت دے لوگاں نو ہر وضو دے نال مسواک دا حکم دینا، پر میرے پیغمبر نے نہیں دیتا۔ اے پیغمبر دی شفقت ہے، اے آپ دا اپنی امت دے نال پیار ہے۔ آئیے لوگو، پیارے پیغمبر علیہ السلام دا جمال بھی ساری کائنات دے نالو آلہ، کمال دا لمحہ لمحہ زندگی دا پیغمبر دا آلہ تو آلہ، آپ علیہ السلام دے ایسے جمال اور ایسے کمال دی وجہ تو عرش والے رب نے اعلان فرمایا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے کائنات دیو لوگو، اسی اپنے پیغمبر دی زندگی نو تواڈے واسطے نمونہ بنا دیتا ہے۔ آپ علیہ السلام اپنی زندگی دے اندر اپنی زندگی دا پیغام ساڈے تک چھڑ کے گئے نے۔ آپ علیہ السلام نے چھوٹیاں نو بھی پیغام دیتا، وڈیاں نو بھی پیغام دیتا، عورتاں نو بھی پیغام دیتا، امت نو پیغام دیتا۔ 4 باتاں کر کے میں اللہ دی رحمت دے نال بات کو ختم کرنا چاہنا۔ پیارے پیغمبر جناب محمد، سارے بولیا کرو جناب محمد،
صلی اللہ علیہ وسلم نے بچیاں نو کی پیغام دیتا ہے؟ حضرت عبداللہ بن عباس، اے بچے میرے ال دھیان کرو تے جڑے والدین نے نا وہ بھی میری والی گل ال توجہ کرو. میں آخری باتاں اور اصلاحی باتاں کرنا چاہنا، کیونکہ آپ علیہ السلام دی سیرت دا پیغام ہی کائنات دے واسطے نجات کا سبب بنن والا ہے. آپ علیہ السلام نے بچیاں نو کی پیغام دیتا ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے بچے نے، آپ علیہ السلام دے پیچھے سواری دے اتے سوار. آپ علیہ السلام نے اپنے اس چھوٹے جے بچے نو جڑیاں نصیحتاں فرمائیاں. اج میں تے تسی بھی اپنے بچیاں دیاں اس انداز دے نال زندگیاں گزار دیئے، انہاں دیاں اسے انداز دے نال نصیحتاں کریے. آپ علیہ السلام نے فرمایا، اے میرے عبداللہ بیٹے، اذا سألت فاسأل اللہ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. اے عبداللہ، جدوں بھی سوال کرنا ہے تے اللہ دے کولوں کرنا ہے، جدوں بھی مدد منگنی ہے تے کندے کولوں کرنی ہے؟ مدد بھی منگنی ہے اللہ دے کولوں، سوال بھی کرنا ہے تے اللہ دے کولوں. اور فرمایا وَعْلَمْ أَنَّ الْأُمَّةَ لَوِجْتَمَعَتْ عَلَىٰ أَن يَنْفَعُوكَ بِشَيْءٍ لَمْ يَنْفَعُوكَ بِشَيْءٍ إِلَّا قَدْ كَتَبَهُ اللَّهُ لَكَ وَلَوِ اجْتَمَعُوا عَلَىٰ أَن يَضُرُّوكَ بِشَيْءٍ لَمْ يَضُرُّوكَ بِشَيْءٍ إِلَّا قَدْ كَتَبَهُ اللَّهُ عَلَيْكَ. آپ نے فرمایا اے میرے عبداللہ بیٹے، جان لے ساری کائنات اکٹھی ہو کے تینوں نفع دینا چاہے، ساری کائنات مل کے تینوں نفع نہیں دے سکتی. تینوں اوہی نفع ملنا ہے جڑا عرش والے رب نے تیرے نصیب دے اندر لکھ دیتا. اے میرے بیٹے اس بات نو یاد کر لے، ساری کائنات مل کے تینوں نقصان پہنچانا چاہے، ساری کائنات مل کے تینوں نقصان نہیں پہنچا سکتی. تینوں نقصان اوہی پہنچے گا جڑا عرش والے رب نے تیرے نصیب دے اندر. میں مبارکباد دینا ایسے دور دے اندر تسی مشکل کشا کانفرنس دا انعقاد کیتا ہے، جس دور دے اندر ہر کلومیٹر دے ہوتے لوگاں نے مشکل کشا بنا دیتے نے. تسی صرف اللہ ہی مشکل کشا کانفرنس دا انعقاد کر کے اپنے بچیاں نو، اپنے معاشرے نو، اس ملک دے نوجواناں نو، اس بورے والے دے لوگاں نو اے پیغام دیتا ہے کہ لوگو چھڑ دیو سارے درانو، ایک درد پجاری بنو، کیونکہ حاجت روا بھی کلا اللہ ہے، مشکل کشا بھی کلا. اپنے بچیاں دی اس انداز دے نال تربیت کرو. پتر پوری کائنات تینوں نفع نہیں دے سکتی، اوہی لبنا ہے جڑا رب نے لکھیا ہے. پوری کائنات مل کے نقصان نہیں پہنچا سکتی، اوہی نقصان ہوئے گا جڑا عرش والے رب نے لکھیا. اگر بچیاں دی بچپن دے اندر اس انداز دے نال تربیت ہوئے تے بچے کدی بھی شرک دے نیڑے، شرک ایسی شرک غلاظت ہے، ہر گناہ دی معافی ہے، پر اللہ پاک نے شرک نو معاف کرنا. ان الشرک لظلم عظیم، ایک کائنات دے ہوتے ہون والا سب نالوں بڑا ظلم ہے. تو اپنے بچیاں نو زندگی دے اندر موحد بنا کے جاؤ. تسی قبر دے اندر جاؤ گے تو اڈا توحید پرست بیٹا ہاتھ چوک کے تیرے واسطے دعا کرے گا، تیری قبر نو اللہ پاک روشن فرما دے گا. میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بچیاں نو یہ پیغام دیتا، مرداں نو یہ پیغام دیتا، فتنۃ الرجل فی اہلہ و مالہ و جارہ و فی روایت و ولدہ. آپ علیہ السلام نے فرمایا زندگی دے اندر مرد حضرات نو کئی ایک فتنیاں تے بڑیاں پریشانیاں دا سامنا کرنا پیندا ہے. کوئی رشتہ داراں دی طرفوں پریشانی آ گئی، کوئی گوانڈیاں دی طرفوں پریشانی آ گئی، کوئی بیٹے دی طرفوں، کوئی بیوی دی طرفوں، کوئی اہل مال دی طرفوں پریشانی. آپ علیہ السلام نے فرمایا اے میری امت دیو نوجوانوں، اے مرد حضرات اپنے کناں نو کھول کے سن لو. زندگی دے اندر کوئی پریشانی آئے، کوئی دکھ آئے، کوئی مصیبت آئے، کرنے والا ایک کام کرنا ہے، تو کفرها الصلاۃ والصدقہ والصوم. نماز دا اہتمام کرنا ہے، رب دی راہ دے اندر خرچ کرنا ہے تے رب لئی روزے رکھنے نے. زندگی دے اندر پڑوسیاں دی طرفوں پریشانی، رشتہ داراں دی طرفوں پریشانی، اولاد دی طرفوں، اہل مال دی طرفوں جو بھی پریشانی ہے، اللہ پاک ہر قسم دیاں پریشانیاں نو نماز روزے دے صدقے دی وجہ تو دور فرما دے گے.
اللہ دے پیغمبر نے اپنی امت دے مرداں نو یہ پیغام دیتا آپ علیہ السلام عورتاں واسطے یہ پیغام چھڑ کے گئے آپ علیہ السلام عید دا موقع ہے تے آپ علیہ السلام دی آواز عورتاں تک نہ گئی تے آپ علیہ السلام نا مرداں نو عید دا خطبہ دین تو بعد نا عورتاں دی طرف تشریف لے کے گئے آپ علیہ السلام نے عورتاں نو مخاطب کر کے فرمایا یا معاشر النساء تصدقنا فإنی اریدکن اکثر اہل النار قلنا وبما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال تکسرن اللعن وتکفرن العشیر آپ علیہ السلام نے فرمایا اے عورتوں میں تانوں نہ کثرت دے نال جہنم دے اندر ویکھیا ہے مینوں تسی کثرت دے نال جہنم دے اندر نکلائیاں گئیاں قلنا وبما یا رسول اللہ عورتاں نے آکھیا کس وجہ تو ہے اللہ دے پیغمبر آپ نے فرمایا تو کثرن اللعن وتکفرن العشیر پردے دے اندر میریاں ماما پہنا سن رہیاں نے اے دو خرابیاں پیغمبر نے فرمایا عورتوں اپنے وچوں دور کر دیو کٹ دیو تکسرن اللعن اس خرابی دی وجہ تو تسی کثرت دے نال لان تان کرنے والی لان تان دی وجہ تو تمہانوں کثرت دے نال میں جہنم دے اندر ویکھے وتکفرن العشیر خامد پوری زندگی عورت دے واسطے کماندا ہے اس کائنات دے اندر عورت نو مرد واسطے اور مرد نو عورت واسطے اللہ پاک نے پیدا فرمایا کہ تسی خامد دیاں نہ شکریہ انہاں دو خرابیاں نو اپنے وچوں عورتوں کر دیو اے پیغمبر علیہ السلام اپنی امت دیاں عورتاں نو پیغام دے کے گئے آپ علیہ السلام نے اپنی امت نو پیغام دیتا ہے آپ علیہ السلام نے فرمایا انما الاعمال بالنیات اے میری امت دیو لوگو اپنی نیتاں صاف کر لو کیونکہ ہر عمل دا دار و مدار نیت دے ہوتے قول و عمل دے اندر بس نیت نو بہترین کر لو جے نیت ٹھیک ہے نا اللہ پاک ساریاں مشکلاں نو آسانیاں دے اندر تبدیل فرما دے گے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انما ینصر اللہ هذه الامت بضعیفها آپ علیہ السلام نے فرمایا اللہ پاک اس امت دے لوگاں دی مدد فرماندے نے امت دے لوگاں دی مدد ہوندی ہے تین اعمال دی وجہ تو فرمایا ہے میری امت دے لوگوں تین کام کرو اللہ پاک تواڈی مدد فرمان گے تسی اللہ دی قدرت دے نظارے اپنی اکھاں دے نال ویکھو گے بدعوتہم جو دین دی گل تواڈے تک پہنچ جائے انہوں لوگاں تک پہنچا دے تے پریشان نہ ہویا جے اللہ پاک تمہانوں لوگاں دے کولوں بھی محفوظ فرما لے رب دا قرآن کی کہندا ہے واللہ یعصمک من الناس اے میرے پیغمبر لوگاں تک جو پہنچ گیا پہنچا دیو عرش والا رب لوگاں دے کولوں تمہانوں محفوظ فرما لے گا بدعوتہم وصلاتہم دوسرا کم نماز کا اہتمام کرو انج نماز پڑھو جنج پیغمبر علیہ السلام نو پڑھ دیا ہویا بیکے اور تیسری چیز وَإِخْلَاصِهِمْ اپنے ہر قول و عمل دے اندر اخلاص نو پیدا کرو اپنی نیت نو ٹھیک کر لو اللہ پاک تو واڈی مدد فرمان گے پیارے پیغمبر جناب محمد سارے بولو یار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اتا فراشہ وہو ینوی ان یقوم یصلی من اللیل جڑا بندہ اپنی چار پائی دے ہوتے آندہ ہے نیت بنا لیندہ ہے میں رات نو اٹھ کے نماز تہجد پڑھاں گا فرمایا فغلبتہ عینا اس بندے دے ہوتے اکھاں غالب آ جاندیاں نے ستا رہ جاندہ حتی اصبحا حتی کہ صبح ہو جاندی ہے تہجد واسطے نہیں اٹھ سکیا آپ علیہ السلام نے فرمایا کتب لہو ما نوا جڑی نیت کر کے ستا ہے نا اللہ پاک ان دی نیت دی وجہ تو اللہ پاک انہوں نماز تہجد دا ثواب عطا کر دے اور کسی نے بڑی پیاری گل کیتی ہے فرماندے نے یہ نیت ٹھیک ہوئے نا بندہ عادتاً کوئی کام کرے اللہ پاک اس نیت ٹھیک ہون دی وجہ تو ان دی عادت نو بھی عبادت لکھ دیتے ہیں جے نیت خراب ہوئے نا بندہ عبادت بھی کرے اللہ پاک ان دی عادت لکھ دے نے کیونکہ اعمال دا دار و مدار نیتاں دے ہوتے ہوئے میرے پیغمبر علیہ السلام دی سیرت سننے والوں
صرف اللہ ہی مشکل کشا کانفرنس دے اندر آنے والوں پیغمبر علیہ السلام دے نال ساری کائنات دے نالوں بڑھ کے محبت ہونی چاہیے، کیونکہ کائنات دے اندر نہ ہی جمال آپ جیسا تے نہ ہی کمال۔ آپ علیہ السلام اس کائنات دے اندر جمال دے اعتبار نال بھی اللہ بن کے آئے اور کمال دے اعتبار نال بھی بولو اللہ بن کے آئے۔ میں پیغمبر دی محبت دے اندر آخری باتاں کر کے اجازت چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے، الف نال احمد مجتبی بن کے آئے، با نال برکتاں والے بن کے آئے، تا نال تقوی والے بن کے آئے، سا نال ثمرات جنت دیاں خوشخبریاں لے کے آئے، جیم نال جنت دے سردار بن کے آئے، ہا نال حامل قرآن بن کے آئے، خا نال خاتم النبیین بن کے آئے، دال نال داعی اللہ بن کے آئے، لال نال ذکر الہی کرنے والے بن کے آئے، ران الرحمت للعالمین بن کے آئے، زین الزاہد بن کے آئے، زین السراج منیرہ بن کے آئے، شین الشاف محشر بن کے آئے، سعاد نال صادق الامین بن کے آئے، زواد نال زلالت دا خاتمہ کرنے والے بن کے آئے، توا نال طواف بیت اللہ کرنے والے بن کے آئے، زوا نال ظلمت دا خاتمہ کرنے والے بن کے آئے، عین العفو در گزر کرنے والے بن کے آئے، غین الغازی اسلام بن کے آئے، فان الفاتح مکہ بن کے آئے، قاف نال قرآن لے کے آئے، میم نال محمد الرسول اللہ اور مجاہد بن کے آئے، نون نال نور ہدایت لے کے آئے، واو نال والی بطحا بن کے آئے، ہا نال ہادی برحق بن کے آئے، حمدہ نال علم نشہدہ سینہ لے کے آئے، یا نال یا ایوہ المزمل دی کملی لے کے آئے، یا نال یا ایوہ المدثر دیاں شانہ لے کے آئے۔ میرے پیغمبر علیہ السلام اس کائنات کے اندر تشریف لے کے آئے، ساری کائنات دے نالوں خوبصورت جمال لے کے آئے۔ میرے پیغمبر اس کائنات کے اندر آئے، ساری کائنات نالوں اعلیٰ کمالات دے مالک بن کے آئے۔ میرے پیغمبر علیہ السلام اس کائنات کے اندر تشریف لے کے آئے، عائشہ حفصہ دے خامد بن کے آئے، فاطمہ الزہرا زینب ام کلثوم رقیہ دے بابا بن کے آئے۔ میرے پیغمبر اس کائنات کے اندر آئے، حسن و حسین دے نانا بن کے آئے۔ میرے پیغمبر اس کائنات کے اندر تشریف لے کے آئے، ساری کائنات دے سردار بن کے آئے، رب کائنات دے غلام بن کے آئے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علیکم وسلام علیکم وسلام۔